زکات دا ادا کرنا، زکات جیڑی ہے یہ مال نو پاک کر دیئے، تھوڑے مال دی میل کچیل ہے، جیڑا تسا مال تجارت دے اندر لگایا ہے، کاروبار دے اندر لگایا ہے، انہوں ایک سال ہو گیا لگے نو، تے او دے اتے زکات تھوڑے تے فرض ہے۔ جس طرح نماز فرض ہے، روزہ فرض ہے، مالداراں تے صاحب استطاعت تے حج فرض ہے، اس طرح تھوڑے تے زکات بھی فرض ہے۔ جیڑا بندہ زکات نہیں نہ دیندا، اللہ دے ہاں قیامت دے دن او دا بہت بڑا پیڑا انجام ہونا ہے۔ میں آگے چل کے بیان کرنا، تے جیڑے لوگ زکات دیندے نے وہ اپنے مال نو پاک کر دینے، ایدے متعلق بھی انشاءاللہ تعالی میں بیان کرنا ہے۔ ایک گل میری سن لو، جیڑا انسان اللہ دے رستے دے اندر دلیر ہو کے خرچ کردا ہے، رب کہندے نے کہ میں او دے مال دے اندر کمی نہیں آن دیندا، میں او دے مال چ کمی نہیں آن دیندا جیڑا میرے راہ چ خرچ کردا ہے۔ اور انہاں خرچ کرنے والیاں دی مثال ذرا غور کیجئے، قرآن بیان کر رہا ہے۔ میں تطویل تمہید تو بالا تر ہو کے جمعہ دا ٹائم چونکہ بڑا مختصر ہوندا ہے اور مضمون میرا کافی تشنا رہ جاندا ہے، اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن دا پارہ تیسرا ہے، اللہ پاک نے مثال بیان کیتی ہے۔ اللہ فرماندے نے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ اللہ پاک فرماندے نے جیڑے لوگ اللہ دے رستے دے اندر اپنے مال نو خرچ کر دینے، وہ اس طرح نے جویں ایک دانا زمین چ سٹی دا ہے، او دے وچوں 7 بالیاں اگدیاں نے، 7 ٹہنیاں اگدیاں نے، ہر سٹے دے اندر ایک دانے دے وچ 100 دانا ہے، تے یعنی 700 دانا ہے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے 7 ٹہنیاں اگدیاں نے، او دے اندر ہر ٹہنی دے اندر مئۃ حبہ 100 دانا ہے۔ واللہ یضاعف لمن یشاء، اللہ چاہے تے اینو زیادہ بھی کر سکدا ہے، او دے خزانیاں چ کوئی کمی نہیں۔ واللہ واسع علیم۔ اللہ تعالیٰ جیڑا انہوں وسیع علم ہے، وہ جانن والا ہے۔ آئیے میرے بھائی، جیڑا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے، آمینہ دے لال جناب محمد الرسول اللہ، پہلے قرآن سن لو، آقا علیہ السلام فرمایا وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُمْ مِنْ خَيْرٍ تَجِدُوهُ عِنْدَ اللَّهِ هُوَ خَيْرٌ وَأَعْظَمُ أَجْرًا۔ جیڑا کارے خیر دے اندر خرچ کردا ہے، فرمایا جیڑا اپنے مال دے وچوں اللہ دے رستے دے اندر خرچ کر کے اگے بھیج دیندا ہے، اللہ پاک جیڑے نے اس بندے نو اس حال دے اندر قیامت دے دن وہ اپنے مال نو پائے گا جیڑا دنیا دے اندر خرچ کیتا ہوئے گا۔ اللہ اس بندے نو ہوا خیر و اعظم اجرا، اللہ انو قیامت دے دن بہت بڑا اجر دے گا۔ ایک اور قرآن دا مقام سن لو، الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیتا فلهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ آئیے قرآن الذین ينفقون اموالهم باللیل والنہار، جیڑے لوگ مال خرچ کر دینے رات دے اندھیریاں دے اندر تے دن دی چٹیائی دے اندر، سرا و علانیتا ظاہر تے پوشیدہ، فلہم اجرہم عند ربہم، اونا دا اجر جیڑا اونا دے رب دے کولے، ولا خوف علیہم ولا هم يحزنون۔
تے قیامت دے دن انہاں نو خوف بھی کوئی نہیں ہوئے گا تے انہاں نو غم بھی نہیں ہوئے گا۔ ایک اور مقام اللہ فرماندے نے لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ اللہ فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا، تواڈے وچوں اس وقت تک بندہ نیکی نو نہیں پہنچ سکدا جب تک اپنی پسندیدہ چیز اللہ دے راہ وچ دیندا نہیں۔ تے اسی تے ہن مسیتے نوٹ بھی او دینا ہوندا جڑا کتے نہ لگے، بول دے نہیں ہون جڑا بہتا پاٹا ہوئے کسے کھاتے دا مسیت دے گلے ہی پائے۔ تے اللہ کی آندے نے لن تنالوا البر حتی تنفقوا، نہیں او نیکی نو ہرگز نہیں پہنچ سکدا، او بندہ نیکی نو ہرگز نہیں پا سکدا جیڑا خرچ کرے مما تحبون، جیڑا مال تینو سب تو زیادہ پسند ہے۔ نبی دے صحابی حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ، انہاں دا نا مسجد نبوی دے مین گیٹ دے سامنے باغ سی تے بڑا قیمتی باغ سی۔ یار کیسا منظر ہوئے گا، اس باغ چوں نکل دیو سامنے مسجد نبوی دا منبر، سامنے میرے پیغمبر دا مصلی، سامنے روضۃ من ریاض الجنہ، منظر دیکھو کیسا ہے۔ اور وہ باغ کتنا قیمتی سی۔ آمینہ دے لال اس باغ چ جاندے نے، کھجوراں کھاندے نے، پانی پیندے نے، روز دی روٹین ہے۔ اس باغ دا پانی بھی مٹھا سی۔ آج جو سارا باغ مسجد نبوی چ شامل ہو چکی ہے۔ اس صحابی دا تقوی دیکھو، میرے پیغمبر نے جدو آیت نازل ہوندی ہے یہ زور دی نماز پڑھدا ہے، میرے محبوب نو لے کے باغ چ ٹر جاندا ہے۔ سونیا اللہ نے کہا لن تنالوا البر حتی تنفقوا، فرمایا او بندہ ہرگز نیکی نو نہیں پا سکدا جیڑا اپنی پسندیدہ چیز جیڑی ہے اللہ دے راہ وچ خرچ نہیں کردا۔ تے سونیا محبوبہ اس آیت دے نازل ہون تو بعد مینوں مدینے چ سب تو زیادہ باغ جیڑا اے وے، سب تو زیادہ قیمتی میرا باغ اے وے، ایدیاں کھجوراں بھی قیمتی وکدیاں نے۔ محبوب جی میں اس باغ نو تھوڑے رستے یعنی تھوڑے ذریعے اللہ دے راہ وچ وقف کرنا چاہنا۔ نبی علیہ السلام فرماندے نے تیرا آ گیا تو اپنے رشتہ داراں چ ویکھ جڑے سب تو زیادہ غریب نے نا انہاں چ تقسیم کر دے۔ نبی علیہ السلام فرماندے نے باخن باخن، اور تو سودا گھاٹے دا نہیں کیتا میرے صحابی، تو سودا جڑا گھاٹے دا نہیں کیتا، تو بہت بڑا سودا کر لیا ہے۔ جگاں دے پیر فرماندے نے مال رابحن ذالک مال رابحن، تو نفع بخش جڑا سودا کیتا ہے۔ بخن بہت خوب وئی طلحہ، بہت خوب، تو اللہ دے نال نفع دا سودا کر لیا، تینو گھاٹا نہیں پائے گا۔ میں محمد اس بات کی ضمانت دینا۔ نبی علیہ السلام نے فرمایا اپنے غریب رشتہ دار ویکھ، ادھے چچا زاد بھائی بڑے غریب نے، ادھے رشتہ دار بڑے غریب نے، انہیں سارا مال اپنے رشتہ داراں دے اندر تقسیم کر دیتا ہے۔ میں قربان جاواں، ایک روایت چاہندا ہے جدوں نبی علیہ السلام نے کہا نا ٹھیک ہے تے اب ایدی رہائش بھی باغ دے اندر سی، تے اپنی بیوی نو آندے نے اللہ علیہ اپنے بچے لے کے باہر آ جائے، اس باغ دا سودا میں محمد نہ رب دے رستے ہی کر چھڑے۔ اللہ اکبر۔ اسی بھی ایویں کرنے ہیں، اسی سب تو پسندیدہ چیز جڑی انہوں پیچھے لکا کے رکھنے ہیں۔ ساڈے چ ایمان او نہیں جو نبی دے صحابہ چ ایمان ہے۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے ذرا غور کیجئے نا، ایک اور ذرا قرآن سن لو۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے، فرمایا ہا انتم ہا اولائی، فرمایا تدعون لتنفقوا فی سبیل اللہ
فَمِنْكُمْ مَنْ يَبْخَلُ وَمَنْ يَبْخَلْ فَإِنَّمَا يَبْخَلُ عَنْ نَفْسِهِ وَاللَّهُ الْغَنِيُّ وَأَنْتُمُ الْفُقَرَاءُ وَإِنْ تَتَوَلَّوْا يَسْتَبْدِلْ قَوْمًا غَيْرَكُمْ ثُمَّ لَا يَكُونُوا أَمْثَالَكُمْ۔ سورہ محمد دی آیت ہے۔ آقا فرماندے نے انہاں لوکاں نوں ویکھو جڑے اللہ دے رستے وچ خرچ کرن واسطے بلائے جاندے نے، تے تو ایسے شخص نوں ویکھنا جڑا بخل کردا ہے، جڑا بخل کردا ہے، بخیلی کردا ہے خرچ کرن دے اندر۔ فرمایا انہیں بخیلی اپنے نفس واسطے کیتی ہے، فرمایا وہ اپنے واسطے بخیل ہے۔ تے جڑا بندہ اللہ دے راہ دے اندر خرچ کردا ہے، واللہ الغنی وانتم الفقراء۔ ہائے ہائے، اللہ غنی ہے، اللہ نو تواڈے مال دی لوڑ کوئی نہیں۔ یہ ہے وے بولو بھی، اللہ نو لوڑ نہیں جے، اللہ غنی ہے، تسی فقیر ہو۔ ایویں تبدیل نہ کریا کرو، اپنے ذہن دے مطابق نہ کیا کرو ہنے خرچ کر لیا مال جڑا مک جائے گا، نہ یہ کام نہ کریا کرو۔ وما انفقتم من شیء فهو یخلفہ وهو خیر الرازقین۔ اللہ فرماندے نے جو تسی خرچ کر دے ہو میں او دی جگہ تے تھانوں مال ہور دے دینا وا۔ یہ میں مثال دینا ہونا جی میں ٹینکی چ پانی ہوئے نا اتے تے تھلیوں ٹوٹیاں چ وگدا جاندا پچھوں نواں بولو تے جے پانی ٹینکی چ کھلوتا رہے اودے چ بو آوندی ہے کہ نہیں؟ بولو بولو اودے جالا پیدا ہوندا ہے کہ نہیں؟ بولو پانی خراب ہوندا ہے کہ نہیں؟ تو مال اللہ دے راہ چ دیندا جانا ہے، تینوں اللہ پچھوں عطا کر دے جاندے نے، اور عرش تو آواز ہوندی ہے تو 1 گنا دے میں 10 گنا دیاں گا، تو 10 گنا دے میں 70 گنا دیاں گا، میں تیرے مال چ کمی نہیں آن دیاں گا۔ جس مال چو خرچ نہیں کریں گا وہ مال خراب ہوئے گا، وہ دے چو بدبو آئے گی، وہی مال قیامت دے دن تیرے واسطے عذاب دا سبب بن جائے گا۔ اسی تے انے آنا وہ ٹھیک ہے یار جوڑو جنہ مرضی جوڑ لو، کفن نو کہ جیب لانی بولو بھی تو ہی تینج بول دے جو میں تھوڑے نو لگنی ہے بولو لگنی جے اے جڑا لاہور دا بڑا وڈا تاجر ہے اے دے کفن نو جیب لا دیو اور تینو الفی ایک پہناون گے انو جیب بھی کوئی نہ لاون گے، اور تینو الفی ایک پہناون گے انو جیب بھی کوئی نہ لاون گے۔ جیب عملان دی پر کے لجا بندیا جدو زندگی دے مک جانے سا بندیا تیرے سادہ نہیں کوئی وسا بندیا جدو زندگی دے مک جانے سا بندیا تینو پھٹے اتے لٹاون گے تیرے کپڑے بھی گل وچوں لاون گے تینو 3 جندرے دین گے لا بندیا 3 کفندیاں تنیاں بندے ہو تے جدو لاہت دے اندر لٹان دے ہو 3 بھی کھول دین دے ہو بول دے نہیں 3 بھی نہیں بجیاں رہن دین دے اس مال تے قادہ وسا کرنا پیا قادیاں محبتاں کرنا پیا اللہ اللہ جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ تیرے کھان وارے ہور تینو قبر وچ پان گے تیرے پہن تے پرا بیکے کرنگے صلاح تیری بیوی دا نکاح کدرے ہور بھی پڑھان گے اس مال دے اتے نہ کریا کر مال تے مان نہ کریا کر آنا میرا مال ہائے میرا مال ہائے میریاں ویلیاں تے میریاں مارکیٹاں تے میریاں دکاناں آئے ہائے دنیا دے اندر میرا کردہ ٹر جانا ہے الہاکم التکاثر حتی زرتم المقابر اور اتھوں تک ایوی میرا آج میرے کو 10 لاکھ ہے سویرے 20 لاکھ ہو جائے آج کروڑ ہے کل نو 2 کروڑ ہو جائے ایوی کر دیاں حتی زرتم المقابر قبر چ ٹر گیا تیری حوث نہیں مکی
ہن تیرے پیٹ نو پرے گی تے قبر دی بولو بھی قبر دی مٹی پرے گی آنا ذرا غور کر اس واسطے اللہ آندے نے میں بہتر رزق دین والا ہاں تو میرے راہ چ دینا میں تینوں ہور عطا کر دینا اے قرآن سنیا جے ہن میں صحیح بخاری دی حدیث لگا پڑھن مسلم دی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے آقا فرماندے نے ما من یوم یصبح العباد فیہ الا وملکان ینزلان یقول احدہما اللہم آت منفقا خلفا ویقول الآخر اللہم آت ممسکا تلفا فرمایا لوگو دو فرشتے آقا فرماندے نے روز صبح آسمان تو نازل ہوندے نے کنے فرشتے بولو دو فرشتے ایک کون کہہ رہا ہے پوری کائنات دا سردار کہہ رہا ہے جیڑا اللہ دے حکم تو بغیر بول دئی نہیں وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى او آقا فرماندے نے انہاں دے وچوں ایک فرشتہ آندا ہے اللہم آتی منفقا خلفا اللہ جیڑا مال تیرے راہ چ خرچ کردا ائی اینو ہور دے ایک فرشتہ آندا ہے اللہم آتی منفقا اللہ جڑا تیرے راہ چ خرچ کردا ہے اللہ اینو ہور مال عطا کر دے یہ فرشتہ دعا کر رہا ہے یہ فرشتہ اس بندے واسطے دعا کردا ہے جڑا روزانہ صبح اللہ دے راہ چ دیندا ہے اللہم آتی ممسکا تلفا تے جیڑا بندہ جیب چ پیسے پا کے بہ رہا ہے دیندا نہیں فرشتہ دجاندا اللہ جدے کو مال ہے وے تیرے راہ چ خرچ نہیں کردا اینو تباہ و برباد کر دے ایک بد دعا کر رہا ہے ایک بولو بولو ایک دعا کردہ پیا تے ایک بد دعا کردہ پیا ہن پتہ لگنا ہے تسی بد دعا والے چ شامل ہونا ہے کہ دعا والے چ شامل ہونا ہے بولو نا ذرا منو پتہ ہے اس مرکز دے اندر اللہ نے بڑا بڑا مال دیتا ہے جڑے آؤندے نے جمعہ پڑھنے واسطے خدا دی قسم کھا کے کہنا میں رات دیاں طریقیاں چوی سفراں چوی میں تھوڑے واسطے دعاواں کرنا جنہ لوکاں نے اس مرکز دے اندر تعاون کیتا ہے اللہ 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 میں دعا کرنا اللہ اج جننے آئے نے تیرے بندے بندیاں اللہ انہاں نو قیامت دے دن اس مرکز دی وجہ تو معاف کر دئی اللہ تیری رضا مقصود ہے تیرے نبی نے فرمایا جڑا بندہ چڑی دے آل نے جنی گھونسلے جنی مسجد بناندا ہے او دا بھی اللہ محل جڑا جنت دے اندر تیار کر دیندے نے تے فرمایا جڑا بندہ جنی سونی اللہ دی مسجد بناندا ہے اونا سونا محل اونوں جنت چ ملے گا اللہ اکبر کبیرہ پھر کوئی ایک فرشتہ آندا ہے اللہ اینو مال ہور دے جیڑا تیرے راہ چ خرچ کردا ہے تے اللہ دے مال نو تباہ کر دے جیڑا تیرے راہ چ دیندا نہیں حضرت عبداللہ بن عمر فرماندے نے لا حسد الا فسنتین رجل اتاہ اللہ القرآن فہو یقوم به آناء اللیل وآناء النہار ورجل آتاہ اللہ مالا فہو ینفقہ آناء اللیل وآناء النہار فرمایا دو بندیاں دے حسد کرنا جائز نہیں رشک کرنا جائز ہے ایک حافظ قرآن جڑا رات دیاں طریقیاں جو دن دیاں چٹھیائیاں قرآن پڑھ دے انہوں وے کے رشک اللہ منو بھی توفیق دے میں بھی تیرا ایویں قرآن پڑھا اجرا قرآن پڑھ رہے ہیں نا اللہ منو بھی توفیق دے میرے بچے بھی ایویں قرآن پڑھ انہوں آتے دے رشک کرنا حافظ قرآن نہ حسد جائز نہیں دوجا بندہ کیڑا ہے جڑا اللہ دے راہ چ خرچ کردا ہے دن دی چٹیائی رات دے نیریاں چ اے دے لو ویکھ کے بھی رشک کرنا چاہیے حسد نہیں کرنا چاہیے اللہ اینو مال دتا ہی مینوں دے نا میں دے تو ود کے اللہ تیرے راہ چ خرچ کر سبحان اللہ سبحان نبی پاک نے فرمایا دو بندیاں نہ حسد جائز
اوچی بولو لا حسد، حسد نہیں جائز الا فی اثنتین، دو بندیاں دے نال۔ آئیے ذرا غور کیجئے، حضرت ابو ہریرہ دی ایک اور حدیث سن لو نا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے حدیث قدسی جے، فرمایا قال اللہ عز و جل یا ابن آدم انفق علیکا، اوے آدم دیا پترا اللہ تینو ڈائریکٹ کہیں دینے، آقا دی حدیث قدسی ہے۔ قال اللہ عز و جل، حدیث قدسی انہوں آندے نے جیڑا رب ڈائریکٹ گل کردا اپنے بندیاں نال۔ اللہ کہہ رہے نے آدم دے بیٹے جی انفق تو میرے تے خرچ کر، میں رب تیرے تے خرچ کرانگا۔ انفق علیکا، تو دنیا چ میرے تے خرچ کر۔ رب کی آدھے میں تیرے خرچے دی لوڑ ہے، بولو وہ بولو دے صحیح۔ اللہ آدھے تو میرے راج دے، تو دنیا چ میرے تے خرچ کر کے آ، تے میں انفق تیرے تے خرچ کرانگا، تو میرے تے خرچ کر، میں رب تیرے تے خرچ کرانگا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ویکھ لو کڈیاں اہم حدیث نے جیڑیاں میں تھانوں سنانا پیا۔ اگے اللہ فرماندے نے جیڑی اللہ دے راج خرچ کرنے والی گل یہ نفع بخش تجارت ہے۔ ان الذین یتلون کتاب اللہ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً يَرْجُونَ تِجَارَةً لَّن تَبُورَ لِيُوَفِّيَهُمْ أَجُورَهُمْ وَيَزِيدَهُمْ مِنْ فَضْلِهِ إِنَّهُ غَفُورٌ شَكُورٌ۔ بے شک وہ لوگ جنہاں نے اللہ دی کتاب نو پڑھیا تے نمازاں قائم کیتیاں نے تے پھر انہاں نے اللہ دے رستے دے اندر جیڑا مال دیتا ہے او دے وچوں ظاہر تے پوشیدہ خرچ کر دے نے۔ فرمایا ایسے لوگ جیڑے نے او تجارت دے امیدوار نے، لیکن تجارت انہاں نو گھاٹا نہیں پائے گی۔ جیڑا بندہ رب نال تجارت کردا اونوں گھاٹا پے سکدا؟ بولو۔ حضرت اماں جی عائشہ دے کول حضرت انس بیٹھے نے رضی اللہ تعالی عنہ، توجہ نہ سنیا جے گل۔ اماں جی عائشہ فرماندیاں نے انس مدینے دے کچیاں دیواراں کمن لگ پیندیاں نے، اللہ مکان بھی کچے کمن لگ پے تے میری ماں فرماندیاں نے انس کوئی زلزلہ آ گیا؟ نہیں ماں جی زلزلہ نہیں آیا۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دے لدے ہوئے اونٹ آئے نے، اور لاہوریو اونٹ کنے نے 700 اونٹ ہے جڑا مدینے چ داخل ہویا ہے، تے ایک اونٹ دے اتے 5 من وزن لدے ہے، تے اونٹاں دے وزن دی وجہ تو مدینے دیاں کچیاں دیواراں تے کوٹھے کمن لگ پے۔ اے عبد الرحمن کون ہے جیڑا مکے چو آیا ہے؟ بھراواں نے اے دے مال کھولیا ہے تے سہریاں نے بیوی کھولئی ہے تے بچہ بھی کھولیا ہے، تے جدوں آئے نے ننگے پیری چل کے آئے تے عبد الرحمن بن عوف دے جڑے پیر نے نکیلے پتھر وج وج کے زخمی ہوئے نے۔ مدینے مسجد نبوی چ داخل ہوندے نے تے نبی دی نگاہ نبوت اٹھ دی ہے تے آقا فرماندے نے عبد الرحمن آ گیا ہیں۔ جی محبوب جی آ گیا، پر سب کچھ لٹا کے آ گیا وہاں۔ سہریاں نے بیوی کھولئی ہے، بھائیاں نے بچہ تے مال سارا کھولیا ہے، تے آقا فرماندے نے عبد الرحمن تو کچھ بھی نہیں لٹا کے آیا، اگر سب کچھ لٹا کے آیا ہے رب کو لو جنت پا کے آیا ہے۔ ایک کون عبد الرحمن مقام کی ملے ہے؟ عشرہ مبشرہ دے اندر حضرت عبد الرحمن بن عوف دا نمبر موجود ہے، جڑے 10 صحابہ نے جنہاں نو میرے نبی نے نام لے لے کے جنت دی بشارت دیتی سی۔ لیکن جدوں مال کھولیا سارا کچھ آئے نبی دے کول نا انصاری صحابی 2 بیٹھے،
ایک انصاری سے ابھی اندہ محبوب جی میری 2 بیویاں نے میں ایک بیوی نو طلاق دے دینا انہوں کہو عبد الرحمن نو دینا نکاح کر کے اپنا گھر آباد کر لیں دوجا کہندا اللہ دے رسول میرے مدینے چ 3 مکان نے میں ایک مکان عبد الرحمن بن عوف دے نامے کر دینا انصاریو تھوڑی بھی عظمت نو سلام ہے فرمایا نہیں نہیں منو کسی چیز دی ضرورت نہیں منو مدینے دے بازار دسو لاہوریو انہیں اللہ واسطے سارا کچھ چھڑے ہے تو پھر مال کنا ملے عبد الرحمن پتا جے امام صاحبی نے سیر علام النبلاء چ لکھیا ایک اونٹ عبد الرحمن بن عوف دا شام دی منڈی چوں نکلدا سی تے دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا سی تے لیکن اللہ دے راہ چ خرچ کرن تو نہیں گھبرائے ہائے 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 حضرت عبد الرحمن بن عوف دے بارے دسیا تے اما جی فرماندیاں نے انس اچھا وہ عبد الرحمن بن عوف جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چڑاری ماردا داخل ہو جائے حضرت انس نے حدیث سنی تو اٹھ کے نس پے آن کے عبد الرحمن تیرے متعلق نبی پاک دی حدیث دوڑے دوڑے آئے ماں جی عائشہ کو ماں جی یہ حدیث تو ہاں نبی پاک کو سنی جیڑی انس نے دسی انس نے اگے بیان کی تھی فرمایا عبد الرحمن ایک دفعہ نہیں سنی میں نبی دی زبان نبوت جو تیرے بارے چ حدیث کئی دفعہ سنی انہیں راضی ہوئے ایک حدیث سن کے مدینے نے 4 دروازے 700 اونٹ کھلار کے بما پلانے سامان اونٹ سارا کچھ مدینے دے فقراء تقسیم کر چڑے صرف ایک حدیث سن کے ایک تے تھانوں اج میں کنیاں سنانیاں نے پتہ لگ جائے ہے بولو تھانوں اج میں سنان دیا نا صرف اج قرآن حدیث ہی بیان اگے بھی الحمدللہ ہی کری دے اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق حضرت ابوبکر صدیق اعظم رضی اللہ تعالی عنہ دی خلافت دا دور ہے مدینے دی قید پہ جاندا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا 900 اونٹ آیا تے مدینے دے تاجر جڑے سن انہاں نے کیا عثمان ساڈے کولوں ڈبل منافع لے تے اونٹ سانو دے دے اسی تیرے کو خریدنا چاہنے ہاں انہاں تاجراں نے میٹنگ کی تھی کہ عثمان کو ڈبل قیمت تے لے کے اسی اگے اپنی مرضی دے نال مدینے وچ مال ویچاں گے حضرت عثمان نو کہندے نے عثمان تیرا 900 اونٹ آ رہا ہے اے دا سودا ساڈے نہ کر لے کنا منافع دیندے ہو اے آندے نے اسی 1 گنا دینے ہاں 2 گنا دینے ہاں تے حضرت عثمان آندے نے میرا ایک ایسے تاجر نہ سودا ہو گیا ہے جیڑا مینوں 70 گنا منافع دیندا ہے وہ آندے نے وہ کیڑا تاجر ہے جیڑا تینوں 70 گنا دے رہے ہے فرمایا تسی اینا منافع نہیں دے سکتے تاجر واپس گئے نے حضرت عثمان نے 900 اونٹ مدینے دے فقراء تقسیم کر دیتا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے رات دا ٹائم میں خواب وینا تے آمینہ دے لال نے سفید رنگ دا لباس پایا ہے تے آپ کوڑے تے سوار نے تے میرے پیغمبر علیہ السلام عبداللہ پوئی دینے سونیا آج بڑے تسی تیار ہو گئے تے کتھے جا رہے ہو فرمایا عبداللہ میرے عثمان نے 900 اونٹ مدینے دے فقراء تقسیم کیتا ہے آج عثمان دی شادی جنت دی حور نہ ہو رہی ہے میں وہ دی شادی کی شرکت واسطے جا رہا ہوں میرے ذہن کے مطابق میں پڑھیا ہے میرے نبی نے جدوں بھی اعلان کیتا ہے عثمان کبھی جواب نہیں دیتا جنگ تبوک دا لشکر تیار ہو رہا ہے عثمان مال چاہیے 100 اونٹ میرا ہے 200 اونٹ میرا ہے 300 اونٹ میرا ہے 600 اونٹ دیتا ہے تے آقا فرماندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم آج تو بعد عثمان تو کوئی عمل بھی نہ کرے تو تاوی جنتی ہے میرے پیغمبر نے ایک کو جگہ تے کھلو کے میرے عثمان نو 8 مرتبہ جنتی آکھے ہے
ایک دفعہ میرے عثمان نے 950 اونٹ دیتا ہے، 940 اونٹ نبی نو دیتے نے بما سمان تے 60 گھوڑے دیتے نے بڑے قیمتی تے 5000 دینار دیتا ہے جڑا نبی دی جھولی چ لیا کے سٹیا سونے دا تے 5000 دینار ہوئے لاہوریو 5.5 کلو سونا بنتا ہے تے میرے آقا انہاں سکیاں نو اپنی گود چ الٹ پلٹ کر رہے نے تے نال آندے نے ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، او میرے عثمان اج تو بعد تو عمل نہ بھی کریں تو تاوی جنتی ہے۔ تے ایک وقت ایسا بھی آیا صحیح بخاری میں بل نظر پیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول مال آیا تے بڑے عمر راضی نے آندے نے اج میں ابو بکر نو اگے نہیں ودن دینا، اج میں میرے کو مال اج آیا میں ادھا نبی پاک نو دے دینا ہے۔ حضرت عمر نے ادھا مال چکیا تے لے کے آمینہ دے لال دے کول آ جاندے نے۔ نبی علیہ السلام فرماندے نے عمر گھر کی چھڈ کے آیا ہے سونیا ادھا مال چھڈ آیا تے ادھا لیندا ہے، پیچھے ویکھیا تے میرے صدیق نے بھی گٹھری چکی ہے۔ نبی دی نگاہ نبوت اٹھی صدیق گھر کی چھڈ گیا ہے سونیا سارا کچھ ہی لیندا ایک تہاڈی محبت تے رب دی محبت ہی گھر چھڈ گیا۔ میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ اللہ پروانے کو چراغ بلبل کو پھول بس صدیق کے لیے خدا کا رسول بس۔ حضرت عمر کہیں دینے اودن میں سمجھیا کہ عمر تو صدیق نالوں نہیں ود سکتا۔ حضرت اماں جی عائشہ فرمان دیا نے ایک دن میرے ابا جی دیوار نے ہمیں ہاتھ پہ مارنا، میں کہا ابو کی لب دے پہ اتر ایتھے کہ میں سوئی ٹنگی سی کپڑے سین والی میں چاہنا وہ بھی محمد دے قدمہ جی ٹھیر کر دیا۔ اور لاہوریو اسی انہوں دے پاس کو بھی نہیں، اہی تو 2-4 ہزار مسیطے دے لئیے تو بڑا سان کرنے آنا۔ جدو ابو بکر نے اسلام قبول کیتا 8 دکانہ سن مکے چ کپڑے دیا، کنیا دکانہ تے جدن دنیا تو گئے نے تاج دا لباس پایا سی تے اماں عائشہ نو فرمان لگے عائشہ میرے وہ کپڑے پئے نے اودے چ منو کفن نہیں بعد چ نالیاں نہیں عائشہ نویں کپڑیاں چ منو کفن نہیں دینا، نویں کپڑے ادیب ٹائم نہ آیا کر تو سب تو بعد ہونا ہے، چل بھائی ایتھی بھائی ایتھی نویں کپڑے اے جڑے پرانے کپڑے نے دے غسل نویں جیوندیاں واسطے ہوندے نے پرانے مریاں واسطے ہوندے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو انہاں کپڑیاں چ غسل دتا گیا ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا سی اسلام دی ابتدا دی اندر 2 شخصیات نے جنہ دے مال نے منو نفع دیتا ہے فائدہ دیتا ہے، ایک مال میرے صدیق دا ہے دوجا مال میری بیوی ختیجہ الکبریٰ دا ہے۔ اما ختیجہ دے خیمے دیا رسیاں بھی سونے دیا سن جدو نکاح ہویا نا نبی علیہ السلام نے تے آقا فرماتے ہیں ختیجہ میرا تیرا نباہ نہیں ہوا۔ فرمایا کیوں اللہ رسول؟ فرمایا تیرے کو مال بڑا ہے تو بہت امیر عورت ہے تیرا مال میں اللہ دے راہ دیاں گا بیبیاں نو مال نہ پیار بڑا ہوندا ہے۔ تے اماں جی ختیجہ نے پھر جڑا جواب دیتا ہے ماں جی فرمان لگی ہے سونیا جدو پیغام نکاح بھیجیا سی نا ادو مال تے اپنا آپ تھوڑے ناویں لا کے بھیجیا سی، ختیجہ بھی تھوڑی مال بھی تھوڑا۔ ہائے ہائے وہ کائنات مثال پیش تے کرو۔ ابو بکر نے فرمایا سی نا انفاق مالی علی رسول اللہ، سونیا دل میرا کردہ مال میرا ہوئے تے قدم تیرے ہون میں سارا مال ہی تیرے راج دے دیاں۔ فرمایا جڑے لوگ تجارت کر دینے
اللہ انہاں دی تجارت دے اندر گھاٹا نہیں پین دیندا اللہ فرماندے نے ان تقریض اللہ قرضن حسنا یضاعفہ لکم ویغفر لکم واللہ شکور حلیم ایتھے ذرا غور کرنا ان تقریض اللہ قرضن حسنا کیڑا بندہ جیڑا رب نو قرضہ دیندا ہے ہن رب قرضہ لیندا ہے وہ بولو تے صحیح یار اللہ قرضہ تے او لیندا ہے جدے کو کچھ نہ ہوئے اللہ قرضہ لیندا نہیں لیکن رب آندے نے دنیا چ مینوں قرضہ دے دے یضاعف لکم میں اینو دگنا تگنا کر کے تینوں واپس دے دیاں گا ویغفر لکم تیری زندگی دے گناہ بھی معاف کر دیاں گا دنیا چ کسے نوں قرض دیندے اونے کدی کہیا مینوں قرض دے میں تیرے گناہ بھی معاف کراں گا ہن تے قرض جنوں دینا ہے سمجھو قرض جنوں دینا ہے بس او دتا گیا ہن لین والی گل کو نہیں ہن جیڑا دین والا ہے نا اودے واسطے لین والا بد دعا کر یا اللہ ماری جائے تے چنگی کر بول دے نہیں جدے نال وگاڑ نہیں اونوں جیب چ پیسے دے میں صحیح گل کروں اگر کوئی منگے نا میں 3 دن بعد دے دیا گا ان کو دینا تیسرے دن ان کو وہ تو آکھا ہی 3 دن بعد پیسے نہیں آئے تو 3 دن بعد جنہا منو دینا سی تو آپ رکھ لے اللہ اکبر کبیرہ نہ کریا کر یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذالک فاولئک هم الخاسرون وانفقوا مما رزقناکم من قبل ان یاتی احدکم الموت اللہ اور یا قرآن وال غور کرو اردہ گرد ہون والے ہو قرآن دیو پروانے ہو یہ جڑا مال تے اولاد ہے جنہیں تینو خسارے سے پا دیتا ہے آج اولاد دی محبت چاہ کے دین ہی چھڑ بیٹھا ہے آج مال دی محبت چاہ کے نمازیں ہی چھڑ بیٹھا ہے یہ کیڑے مال اولاد دیاں گلاں کرنا ہے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا یہ مال تے اولاد فتنہ ہی ہے بولو مال بہت آ گیا ہے بندے دے کبر آ جاندہ ہے تو ان سے گاڈر وڑ گیا ہے کسے بندے نو بندہ ہی نہیں سمجھدا مال بہت آ گیا ہے نمازاں چھڑنیاں شروع کر دیتیاں نے نہ کریا کر اے مال تے اولاد پیچھے پہ گئے تو خسارے چاہ گیا ہے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ موت دے آ جان تو پہلے اللہ نے اپنا مال رب دے راج خرچ کر لے جدو موت آ گئی نا پھر تیرا مال ایتھے ہی رہ جانا سائیاں پیچھو ونڈ لینا تیری قبر دا کفن بھی پرانا نہیں ہو اس طرح ہے کہ نہیں بولو تیرا مال جڑا رہ جانا ہے وہ تیرے اپنے آنے ونڈ لینا ہے اس واسطے مال جڑا ہی انہوں موت دے آ جان تو پہلے اللہ دے راہ دے اندر خرچ کر لے اللہ اکبر کبیرہ آئیے ذرا غور کیجئے ایک اور سن لو قرآن کہندہ ہے جدو بندے چ خلوص ہوندہ ہے ایسرا کر کے بڑا مال خرچ کردہ ہے خلوص بڑا ہے نیت بڑی ہے لیکن ادھے چ ریاکاری نہیں تو نبی دی حدیث سنو حضرت ابو ہریرہ راوی نے
آقا فرماندے نے من تصدق بی ادنی تمرتن من قصبن طیبن، جدو بندہ ایک کھجور، ادھر میرے حال دیکھو، اللہ دی رضا واسطے رب دے راج دیندا ہے اپنے پاک مال چو، صدقہ کرنے واسطے مال بھی حرام دے مال چو دیں گا ککھ نہیں لبنا، بول دے نہیں سود دا پیسہ لے گئے۔ ایک منو کہنے لگا اگلے دن مسئلہ پہ پوچھے اے جی میرے کو سود دے پیسے نے لیکن اگوں میں بند کر چھڑیا بینک چ میرے پے نے تو انہاں نے مسیدیاں لیٹریناں بنوا سکنا، میں کہا تینوں لیٹریناں بنوان واسطے سود ہی لبا تو لٹرینا بنا جتھے لوکاں نے طہارت کرنی ہے پاک ہونا ہے نماز پڑھنی ہے اوتھے سود دا پیسہ لا دے، میں کہا تیرا پیسہ لٹرینا تے نہیں جائز نہیں، سود دا پیسہ نہیں جائز۔ اللہ نے جڑا صاف مال پاک مال دے وچوں تو اللہ دے راہ چ دینا ہے، ولا یقبل اللہ الا طیب، آقا فرماندے نے پاک مال تو علاوہ کوئی مال اللہ قبول کردا ہی نہیں، فإن اللہ یقبلھا بیمینہ، ادھر میرے وال دیکھو، ثم یربیھا لصاحبھا کما یربی احدکم فلوہ حتی تکون مثل الجبل، اس طرح تو ایک کھجور دیتی ہے اللہ اپنے سجے ہاتھ تے تیری کھجور رکھ لیندے نے، اللہ دے دوویں ہاتھ ہی سجے نے کھبا ہے ہی کوئی نہیں، اس طرح اللہ تیری کھجور جیڑی ایک کھجور تو اللہ دی رضا واسطے اپنے پاک مال چو دیتی ہے، اس طرح اللہ اس کھجور نو اپنی تلی تے رکھ دینے، وہ کھجور ودی جاندی ہے حتیٰ کہ کھجور پہاڑ جدی بڑھ جاندی ہے۔ یہ جڑا نیک مال چو دیتے ہیں، اس واسطے میرے بھائی نیک مال دے وچوں خرچ کریا کرنا۔ اللہ اکبر، آقا فرماندے نے ما نقصت صدقۃ من مال، آقا فرماندے نے میں ضمانت دینا تھوڑے مال چ کمی نہیں آئے گی بلکہ اضافہ ہوئے گا۔ آقا فرما رہے جی مال میرے راج دیو اللہ دے راج خرچ کرو، ما نقصت صدقۃ من مال، تھوڑے مال چ میں محمد کہنا وا کمی نہیں آئے گی۔ آقا فرماندے نے بلال انفق بلال ولا تخش من ذل عرش اقلالا، او بلال اللہ دے راج خرچ کر، عرش والا جڑا تیرے مال چ کمی نہیں آن دے گا، اس خوف تو بالا تر ہو کے بلال اللہ دے راہ چ خرچ کریا کر، تیرے مال چ کمی نہیں آئے گی۔ ہن اسی آنے جیب چ 5000 پایا جی 5 اتھے دے چھڑیا شام نو روزہ کتھوں کھولاں گے؟ یہ بھی ہے نا، بولو او بولو تے صحیح۔ جگاں دے پیر فرماندے نے کل امرئ فی ذل صدقتہ حتی یقضی بین الناس، جیڑا شخص اپنے صدقے دے سائے دے تلے چلے گا، صدقہ جیڑا قیامت دے دن سایہ بن جائے گا۔ صدقہ کی بنے گا؟ سایہ بن جائے گا۔ جیڑا بندہ صدقہ کردہ ہے قیامت نو سورج سوا نیزے تے ہوئے گا، ہون سورج 9 کروڑ 26 لاکھ میل دور ہے، سورج سوا نیزے تے آ جائے گا، کئیاں نو گٹیاں تک پسینہ ہے، کئیاں نو گوڑیاں تک، کئیاں نو ایتھوں تک، کئی اپنے پسینے چاہ بھی تبکیاں کھاندے ہون گے۔ فرمایا جدوں لوگ اپنے پسینے جو ڈبے ہون گے، اے صدقہ جیڑا تیرے اتے چھتڑی بن جائے گا۔ اللہ تے جیڑا بندہ لوکاں دے درمیان فیصلہ کردہ ہے، ایتھوں تک لوکاں دے درمیان فیصلہ کردہ ہے، وہ بندہ بھی صدقہ کردہ ہے، عدل نہ فیصلہ کردہ ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ صدقہ کردہ دیندہ ہے، رب دے راج سبعۃ یذلھم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ، قیامت دے دن کوئی سایہ نہیں ہوئے گا، سورج سوا نیزے تے ہوئے گا، تیرے رب دے عرش دا سایہ ہوئے گا۔ آقا فرماندے نے جڑے 7 بندے نے
جنہاں نو اللہ نے اپنے عرش دا سایہ دینا ہے وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ بِيَمِينِهِ فرمایا یمینہ مَا تُنْفِقُ یمینہ سجے ہاتھ نہ جیڑا خرچ کردا کھبے نو پتہ نہیں لگن دیندا آقا فرماندے نے اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ دے گا بخاری دا واقعہ ہے ایک بندہ رات نو نکلیا مال دین واسطے نا پہ آج میں انہوں دینا ہے تاکہ کسی نو پتہ نہ لگے وہ پہلے دن دے کے آیا تو وہ ایک نا بدکارا عورت نو دے آیا عورت جیری بدکارا عورت نو دے آیا نا سویرے انہوں پتہ لگا راتی میں جنہوں مال دیتا ہے وہ دے بدکارا عورت سی بڑا پریشان ہے دوجہ دن پھر رات میں گیا وہ ایک مالدار نو دے آیا نیرے انہوں پتہ لگا راتی نے میں مالدار نو دے آیا تیجے دن نکلیا ایک چور نو دے آیا صحیح بخاری دی الفاظ میرے پیغمبر کو آ گیا آن کے اندر محبوب جی بڑا میں پریشان ہاں ایویں 3 راتاں میں نکلیا وا پہلے دن بدکارا نو دوجے دن مالدار نو تیجے دن چور نو اللہ دے رسول میں کہا میرا مال ہی ایڈا پیڑا جڑا چور نو جان دے ہے بدکارا عورت نو جان دے تے آقا فرماندے نے او میرے یارا پہلے دن تو زانیہ بدکارا عورت نو دیتا ہے نا جدن دا تو انہوں مال دیتا ہے ادن دی انہیں زنا تو توبہ کر لئی تو جڑا مالدار نو دیتا ہی نا وہ کنجوس بڑا سی بخیل بڑا سی مال کٹ دے ہی نہیں سی انہوں نے کہا وہ ایسے لوگ بھی ہیں جنہیں رات دے نیریا چوہی ونڈی جاندے نے منو اینا مال دیتا ہے میں دیندہ ہی نہیں انہیں ادن دی بخل تو توبہ کر لئی جیسے چور نو دیتا ہی انہیں چوری تو توبہ کر لئی اللہ میرے بھائیو مال نیک ہوئے تیرا بوئی رات سے دعاندہ جائے کئی بندے نہیں نہ دیں دے پسروی صاحب قلب دے رہنے میں تیرا مال ہی رب نو پسند نہیں تو دینا کٹا سی جیدہ پسند ہے وہ دا اتھے دعاندہ ہے وہ دا اپنے کارچ لواندہ ہے وہ دا غریبہ تے لگ دا ہے وہ دا یتیمہ تے لگ دا ہے وہ دا مدارس تے لگ دا ہے جیدہ مال پسند نہیں وہ دی جیب پیسے آنا پڑھی ہے رب توفیق دیتا ہی نہیں اس واسطے میرے بھائیو یہ مت سمجھیا کرو کہ میں مولوی صاحب نے اپیل کی تھی کہاں نہیں دیتا تیرا رب نے نہیں دعایا تو آپ نہیں دیتا رب نے توفیق ہی نہیں دیتی جیدہ مال نیک ہے انہوں توفیق دے دینا حضرت علی رضی اللہ تعالیٰ باہر کھڑے نے ایک منگن والا آ گیا تو ہر روایت تک بھی سنی کہنے لگا منو کچھ کھان نو دیو علی جی حضرت علی نے سنجا اندر پتا کرو 6 درم پے سنکار اپنی ماں نو کہو دے دے حسن اندر گئے تھے فاطمہ نو جا کے امی نو اندر امی ابو آندے نو 6 درم پتر ہوتے اپنے سودا صرف واسطے رکھے نے وہ گھر دا سودا صرف لے ہونا ہے وہی 6 درم نے باہر آن کے سنت سے حضرت علی اندر جا کے فاطمہ نبی دی بیٹی ہو کے علی دی بیوی ہو کے درمہ تے تو توکل کر لیا 6 درم جتے وہ لے کے چلا گیا بعد ایک بندہ آ گیا علی اٹھ لینا ہی حضرت علی نے میرے کو پیسے کو نہیں میں اٹھ نہیں لینا یار میرے کو پیسے کو نہیں وہ 6 درم ہے نا وہ بھی دے چھڑے وہ آندہ جی میں کروں اس نیت تے چلیا کہ میں اٹھ علی نو دینا ہاں 10 کنے دا دینے 60 درم دا دینا 60 حضرت علی آنے نے جدو میں ویچاں گا پھر تینوں پیسے دیاں گا ان پیسے کو نہیں او تھے بن دے وہ بن کے ٹور گیا ایک دوجہ بندہ ہے باج علی اٹھ دینا ہی حضرت علی آنے نے آجے تو میں لے کے بنے ہیں وہی بن کے گیا میں تینوں ہاتھ بھی نہیں لایا وہ تو انہوں کی ہوئے حضرت علی آنے نے میں تینوں ہاتھ بھی نہیں لایا اللہ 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 آندہ نہیں علی میں اٹھ لے کے جانا ہے 10 کنے پیسے دیں گا 120 درم دیاں گا کنے دیاں گا علی نے نہیں کیا تھوڑے دیتے نہیں بہتے کاری بہتے دیتے نہیں کار انہیں 120 کہے وہ کنے ہی دے گیا سی 60 120 انہیں 120 پڑھائے 60 اٹھا لیں دیتے تے 60 فاطمہ نو جا کے نا تلیت رکھ کے آندے تو 6 نہیں ہے دیں دی انہیں تینو 60 دے جڑے دی یہ اللہ دن ہے ایک بندہ کرو چلے آئے فرشتہ بھی نا
بدل اتنے نا بدل دا ٹکڑا جڑا اتنے اتنے نال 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 یہ ہوندا ہے بدل دا ٹکڑا نال نال وچوں آواز آندی ہے اس کے حقیقت فلان ابن فلان اے فلان بندے دی کھیتی نو پانی چاہیدا ہے تے جا کے دے پیا دے اللہ اکبر کبیرہ حضرت جدوں اے بندہ ٹردا ہے بدل چوں آواز آندی ہے تے اگے جا کے پہاڑی دے اوتے بدل برسیا تے اس طرح تھلے پانی آ رہا ہے اگے کھال بنیا پانی ادھر نو جا رہا ہے یہ بھی نال نال جا رہا ہے تے اگے ویکھدا ہے ایک نوجوان ہے اونوں اجے داڑھی پھٹن رہی ہے موڈے تے کئی رکھی ہے یا بیرچا رکھیا او نکے بنن ڈیا اونوں آندا ہے بڑا پریشان ہو گیا آندا یار تیرا نام کی ہوندا ہے آندا تیرے نام دی آواز میں بدل چوں سنی ہے بدل دے وچوں آواز آئی فلانے بندے دی کھیتی نو پانی دی لوڑ ہے اللہ اکبر کبیرہ تے میں تیرے نام دی آواز سنی ہے پانی فلانی پہاڑی دے اوتے بارش پئی ہے اوتھوں پانی نیچے آیا ہے تے تو اگے نکے پہ بننا تینوں پتہ سی پانی آ رہا ہے تے مینوں دسنا تیرا کیڑا عمل قبول ہے یہ اگوں کی آندا اما اذا قلت هذا فانی انظر ما یخرج منها فاتصدق بثلثه واقول انا وعيالي ثلثا وارد فيها ثلثه اے آندا یار میری نیکی کیڑی ہے جدوں میرا باغ پکدا ہے میں دے 3 حصے کرنا وا ایک حصہ بچیاں واسطے ایک حصہ اللہ دے راہ چ یتیماں مسکیناں نو دے دینا ایک حصہ او رکھنا جڑا فصل دے اوتے خرچہ ہوندا ہے تے جدن دا میں وعدہ رب نال اے کر لیا میری فصل دیاں راکھیاں رب عرشاں تے بیٹھ کے خود کر دے حضرت حسن فرماتے نے جیڑا بندہ مال دی زکات دیندا ہے اللہ دے مال نو کدی فراڈیے دے ٹائے نہیں چڑھن دیندا آقا فرماتے ہیں اللہ دا مال ضائع نہیں ہوندے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے قرآن سن لو اللہ اکبر فَأَمَّا مَنْ آتَ وَاتَّقَ وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى وَمَا يُغْنِي عَنْهُ مَالُهُ إِذَا تَرَدَّى یہ دا ترجمہ کیے جڑا اللہ دے راہ چ دیندا ہے رب دے واسطے بھلائی دے دروازے کھول دیندا ہے جڑا اللہ دے راہ چ دین تو بخل کردا ہے اللہ دے واسطے بھلائی دے دروازے بند کر دیندا ہے نبی علیہ الصلوۃ والسلام فرمایا خذ من اموالہم صدقۃ سونیا انہاں دے مالاں چوں صدقہ لو تو طاہرہم انہاں دے مالاں نو پاک کرو صدقے دے نال وتزکیہم تزکیہ کرو فرمایا بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم سونیا انہاں دے مال چو صدقہ لے کے انہاں واسطے دعا بھی کریا کر تیریاں دعاواں انہاں دے سکون دا سبب بن دیاں نے اللہ اس واسطے میرے بھائی او رب العالمین آئیے ذرا غور کیجئے نا نبی پاک دی ایک حدیث اور سن لو ان الصدقہ لتطفئ عن اہلها حر القبور وانما یستظل المؤمن یوم القیامت فی ظل صدقته جڑا صدقہ ایک قبر دی گرمی نو ٹھنڈا کردا ہے صدقہ قیامت دے دن مومن واسطے چھتری بن جائے گا اللہ اکبر جمعے دا ٹائم مک جاندا ہے لیکن نہ قرآن مکدا ہے تے نہ او بولو تے صحیح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت عقبہ بن حارث بیان کر دینے آندے نے مدینہ منورہ دے اندر میں نبی دے پیچھے نماز پڑھی عصر دی تے آقا نے سلام پھیری تے بڑی جلدی نہ تیزی نہ نکلے بڑی جلدی سلام پھیر دیا سار آقا علیہ السلام بڑی تیزی نہ نکلے تے جدوں اے نکلے نے تیزی دے نال
अल्लाहु अकबर कबीरा तेजी दे नाल नहीं परेशान हो गए ये खैर होए अल्लाह दे रसूल बड़ी तेजी ना निकले ने खैर होए अल्लाह रसूल सीधे अपने बीवियां दे हुजरे च गए आख्या अल्लाह रसूल खैर सी फरमाया नमाज पढ़ा रहा सा अचानक याद आया सोने दी एक ना ढेला पिया सी मैं क्या ओनू मैं ना जल्दी जल्दी आर्डर दे दिया ओनू मगरब होने तो पहले पहले तकसीम कर दियो किते शाम इस हालत ना हो जाए कि सोने दी डली मुहम्मद दे घर च रह जाए ते साडे घरां च हुण किन्ना किन्ना पिया फिर भी रोने आ मौलवी जी मर गए रुड़ गए पल्ले ही कुछ नहीं ते सोना अंदर किलोआं दे हिसाब नाल पिया ते आका फरमांदे ने सोने दी डली मेरे घर च मैं क्या किते सूरज ना गरूब हो जाए किते पूरा दिन ही उस डली नूं मैं अपनी बीवी नूं जाके आयशा नूं ते बीवियां नूं कह इनू कटो ते इनू अल्लाह दे राज तकसीम कर दिओ सूरज दे गरूब होने तो पहले पहले ते असीं ते अपने सोनिया दी कदी ज़कात भी नहीं दिती बोलो दिती है बोलो तो सही कदी नहीं दिती ते माल ने इत्थे नहीं रहना एवें कानू चलिया जहान सारा मलिया खाली हाथ होवेगा तू जदों इथों चलिया मज्जां गावां इत्थे रह जानियां लवेरियां कबर नू उडीका रोज अपना भरोसा नहीं तेरा कड़ी पलदा अपना भरोसा नहीं तेरा कड़ी पलदा मान कानू करना है हुसन ते जवानी दा जिंदगी तेरी जिवें बुलबुलाए पानी दा खत्म कर जाना तेनू मौत दियां नेरियां कबर नू उडीका रोज रहिंदियां ने तेरियां अल्लाहु अकबर कबीरा ये माल दे नाल एवें मुहब्बतां ना करया कर कल्ला इत्थे आए ते कल्ला इत्थों जाना कल्ले ही आए ना अच्छा एक गल दसो मां दे पेट चों जदों बंदा पैदा हुंदा है ओदे लक गल कुछ हुंदा है लक्कों भी नंगा ते गलों भी हथों भी खाली ते पैरों भी मां दी हंधेर कोठरी चों दुनिया ते आया हथों पैरों खाली ते लक्कों गलों ते कबर दी हंधेर कोठरी च जाना ही हथों पैरों खाली बोलो भी हुण लक्कों गलों ते नेर काहदा चुकिया जी आया भी खाली ते जाना भी अकबर बादशाह दो मुल्कां दा बादशाह सी जदों मरिया ना आंदा मेरे हाथ पैर कफन जो बाहर कर दिया जी क्यों जी फरमाया लोकां नूं पता लगे भी दो मुल्कां दा बादशाह जा रहा हथों भी खाली जा रहा पैरों भी खाली जा रहा अल्लाह कल्ला इत्थे आया ते कल्ला इत्थों जाना तियां पुत्ता तेरे आना कम तेरे आना जिन्ना लई तू राती दिने करे हेरा फेरियां ओ बोलो तो सही ओ दुकान मेरी है माल मेरा ही है इन्ने में मेरे प्लाजे नहीं इन्नियां मेरिया कोठियां नहीं कख कंडा नहीं तेरा तेरा वो ही है जेड़ा तेरे नाल जाना है वो तेरा नेक अमल है अल्लाह ताला अमल दी तौफीक अता फरमाए सानू सारियां नू इहदे ते अमल करन दी